جناب تاڑیاں دی گوند تشریف لائن دن صفدر آتش صاحب آپ سلطان باؤ اللہ بسم اللہ الرحمن الرحیم شکر گزار آج دے بانیان دا اور جناب حکم ہویا ملک زیب کھوکھر صاحب دا اور ملک نیاز صاحب دا اور ملک سخاوت عباس گور صاحب دا تے چاند منتہ واسطے حاضری تے سب تو پہلے غازی گروپ تواڑی نظر مولا علی دینان را شیر کہ کائنات دے ذرے ذرے تے میرے پیر علی دا راج ہے کہ کائنات دے ذرے ذرے تے میرے پیر علی دا راج ہے میرا پیر آتش رزق وڈیندا جیندا کل کائنات محتاج ہے تے خمے غدیر تے کیتا ہا کلی کلی رحمت اے اعلان ہے میری پاک دا وارث حسنین دا بابا زہرا دے سر دا تاج ہے بہت مہربانی پتہ کوئی نہیں آتش زندگی دا کیڑے موڑ تے مکسن سا ہے جناب کہ پتہ کوئی نہیں پتہ مہربانی محمد بلی صاحب بہت مہربانی کہ پتہ کوئی نہیں آتش زندگی دا کیڑے موڑ تے مکسن سا ہے کھا فکر گیا ہے سانو دنیا دا بھول گئے ہیں حق دا راہ ہے تے عرضی دیس تو دیس بنا کے گل گھت نہیں مفت دفاع ہے تر وننے ہک دے دنیا تو کچھ کریں آ خوف خدا ہے کہ معاشرے تے باندے جناب سخاوت عباس گور صاحب تہاڈی توجہ چاہساں کہ بکھے آتش بال غریباں دے اور روٹی کان تلی دے ویکھن بکھے آتش بال غریباں دے اور روٹی کان تلین دے ویکھن اور دتا کچھ نہیں وقت دے حق ماں سائیں ارمان ملین دے ویکھن ارمان ملین دے ویکھن تے بے حد افسوس فاقیاں وچ او صبح و شام ولین دے ویکھن اسے آستے رب سائیں تانگ نویسی اسے آستے جین دے ویکھن بہت مہربانی جناب کہ اتو مخلص اندر دا کھوٹا ہووے رابی ہو جیا یار نہ دےوے سارے بیراواں دی نظر ساجی توجہ چاہساں کہ اتو مخلص اندر دا کھوٹا ہووے او رب ایو جیا یار نہ دےوے ساجی اتو مخلص اندر دا کھوٹا ہووے او رب ایو جیا یار نہ دےوے خود دار ہووے ہر معاملے وچ بھاویں نیت دیدار نہ دےوے تے جڑا پیار دلائیں تے ساری زندگی اور نفرت دے بھار نہ دےوے اور لکھا گھاٹے آتش دیندا وتے پر پیڑ دی ہار نہ دےوے بہت مہربانی بہت مہربانی زیب صاحب بہت مہربانی جناب بہت مہربانی تامن دا شکریہ دلا کملا وت وت ڈول پمنائے اتھے کول نبھاونا کہنی تے ہاتھ کونج کے رکھ اس لالچی دور وچ مول پیار دا پاونا کہنی گور صاحب کہ ہاتھ کونج کے رکھ اس لالچی دور وچ او مول پیار دا پاونا کہنی تے اللہ نہ کرے اسڑ کے مار جاویں ہاتھ منجی نو لاونا کہنی او ساری کھیڑے یاتے ساواں تائیں پیچھے قبر تے آونا کہنی جناب فرمائش سردار کاشف صاحب دی بہت مہربانی جناب کہ اج دور ہے آتش رشوت دا اج دور ہے سردار کاشف صاحب دانی صاحب زکی صاحب جناب کہ اج دور ہے آتش رشوت دا او کچھ لے دے کے ساڈا ہوون سردار صاحب غازی گروپ جناب کہ اج دور ہے آتش رشوت دا او کچھ لے دے کے ساڈا ہوون کچھ رکھ چا بھرم غریباں دا ساڈے پاسے نال کھلو ون تے بندہ بیلیاں نال دا نہ لگدا اے بندہ بیلیاں نال دا نہ لگدا اے او ایک وار تا نی تو ڈھو ون ہر حال اک تیرے نال کھلو سا تو وی ہار سنگت دے پو ون سادہ دی نظر دوڑا کہ جداں بخت دا سورج سر تے ہووے کوئی یار چھڑیندا بھائی نہیں سادہ محترم استاد توجہ چاہساں کہ جداں بخت دا سورج سر تے ہووے
کوئی یار چھڑیں دا بائی نہیں اور رہ وین دیئے پی گھولا رہے ہیں تے کسے قیمت ترٹ دیا لائی نہیں تے ایک ہیں دی نہیں تن ورتی گالے کوئی سکدا پھیر دیگا ہی نہیں اور ڈھلے بخت آتش ویکھی وطنا سیر کجن نو لب دیا جائی نہیں کہ اس بعد آخری دوڑا کہ کارے روز کرے نا دل نو آتش تے نو کالو دی شکل وکھئی سا سردار کاشف صاحب ملک زیر صاحب کہ کارے روز کرے نا دل نو آتش تے نو کالو دی شکل وکھئی سا تو بھی ویکھ لوی اونوں راج راج کے تے میں بھی حال حویلا چیسا تے تو نال ہو سے میں کملے دے اونوں گلاں گلاں وچ ازمائی سا اٹھے دلا فیصلہ طے کرنا ہے تینوں یار دے شہر پڑے سا آخری دوڑا جناب کہ ایو جناب غازی گروپ دانی صاحب سردار کاشف صاحب کہ ایو دکھ لائے ویسی قبر توڑی تیرے نال جو سانگ نہ بنیا بہت مہربانی کہ ایو دکھ لائے ویسی قبر توڑی او تیرے نال جو سانگ نہ بنیا رہ لڑ دے نانگ جدائیاں دے رلے رانا لڑھانگ نہ بنیا تے بے رانگ رہی زندگی رانگ پورے چے تیرے پیار والا رنگ نہ بنیا دل بان آتش کشمیر گیا خوشیاں دا جھانگ نہ بنیا وسلام بہت مہربانی